اللہ کریم نے جبرائیل سے میکائیل نے فرمایا کون ایک دوجے تو جان قربان کرے گا؟ انہوں نے عرض کی تھی یا اللہ اساں ایک دوجے تو جان قربان نہیں کرنی۔ اللہ نے رجا فرمایا تسی بھی دو امیرو تسی ایک دوجے تو جان قربان نہیں کر دے۔ آؤ بیکھو بادی مکے دیئے اس بادی مکے دی اندر ایک محلہ ہے، اس محلے دے اندر میرے محبوب دا محلے، اس محلے دے اندر علی نبی دے بستر تے لیٹے آج علی اپنے نبی تو جان قربان کی تھی بیٹھا آج۔ اللہ نے فرمایا علی بھی نبی دا ویر ہے، علی نبی دے چاچے دا بیٹا ہے، علی بھی نبی دا ویر ہے، تسی بھی دو میں ایک دوجے دا ویر ہو، تسی دے ایک دوجے تو جان قربان نہیں کر دے، پر علی محمد جان قربان کی تھی بیٹھے۔ جاؤ دو میں زمین پہ چلے جاؤ آج جا کے علی دیا حفاظتہ کرو۔ نوجوانوں میکائیل تے جبرائیل زمین پہ آ گئے، میکائیل آ کے مولا علی دی پوان دی کھلو گئے، جبریل آ کے مولا علی دی سران دی کھلو گئے، نالے مولا علی ہوا دے دینے، نالے دویں فرشتے کہن دینے علی سو جاؤ تو علی نبی تو جان قربان کر کے نبی تے بستر تے لے کے آئے۔ رب عرشہ تے فرشتیاں جو تیرے تے ناد پیا کر دا، محمد تو جان قربان کر رہا خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی۔ کیسا منظر ہوئے گا جدو علی ستے ہوں من گے تے فرشتے مولا علی نو ہورے گلے قدس دیا پتیاں دے نال اس طرح ہوا دے کے کہندے ہونگے علی سو جا تو زمین تے ستا تے خدا تیرے تے ناز پیا کردہ ہی۔ اس ویلے اللہ پاک نے آیت پاک نازل فرمائی، پڑھا قرآن یہ تسی نہیں بولنا تے پھر کدے پڑھ لواں گے۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جیڑا گھروں لنگر کھا کے آیا او بولے سبحان اللہ، ہاتھ ہو چکے جیڑا اپنے اپنوں زندہ تو جاگدہ سمجھدا ہے، کیونکہ حرکت زندگی دی نشانی ہے، تھوڑی حرکت کرو میں نے پتہ لگے میں سرکار دے جمدے جاگ دے دیوانے چو بیٹھا۔ اللہ نے رجا فرمایا وَمِنَ اللَّهِ مَنْ يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ ترجمہ آسان کر کے عرض کر دے کہ جیڑا رسول پاک تو قربان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، جیڑا جیڑا نبی تو قربان ہے حج چکے میرے نال پڑے، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، سمجھو اودی نجات دا سامان ہو گیا، سمجھو اودی نجات دا سامان ہو گیا، سمجھو اودی نجات دا سامان ہو گیا۔ ہن مولا علی بستر نبوت لیٹے نے، جدو مولا علی آئے نا مدینہ نبی پاک جدو ٹرے سانا تے حضور نے فرمایا سی علی میرے بستر تے لیٹ جا، او کافرہ دیا امانتا او نکر چ میں گٹھڑی بنا کے رکھیے تے ہر امانت تے نہ لکھے کہ کدی امانت تے سویرے امانتا دے کے نا کافرہ دیا تے مدینے آ جائے۔ مجھے میری ملت دے نوجوانوں کی محبت دی بات ہے، اس نبی دے کردار تو صدقے جاؤں
حضرت جی اس نبی دے میں سیرت دی عظمت تو صدقے جاواں کافر مارن بھی اسے نبی نو آئے نا تے امانتاں بھی اسے نبی کو رکھیاں نے آکھیا دشمنی اپنی جگہ ہے تے امین ہے تے امانتدار دشمنی اپنی جگہ بھائی قتل بھی اسے نبی نو کرنا ہے تے امانتاں بھی اسے نبی دے گھر رکھیاں نے کیا کردار دی عظمت میرے نبی دی حضور نے فرمایا علی سویرے ایک کافرہ دیا امانتاں دے کے تے مدینے آ جاویں مولا علی المرتضی شیر خدا جدو مدینہ شریف پوچھے نا تے لوگاں نو پتہ لگ گیا مولا علی ہجرت کر کے آگے نے تو پوچھیا علی اندر دی گل دسو نبی دے بستر تے ہجرت دی راہ سونا کو سوکھا کام نہیں سی نگیاں تلواراں لے کے لوگ کھڑے سن کسے ویلے بھی حملہ ہو سکتا جان دا خطرہ سی بڑے بڑے پہلوان چون کے ہر قبیلے دے پہلوان لے آندے گئے سن نبی تے حملہ کرنے واسطے تے دل تے دھڑکے آوے گا کوئی خوف مولا علی نے فرمایا ایڈی مٹھی نیند کدے زندگی چھ ستا ہی نہیں جتنی محمد دی بستر تے سون کے نیند آئی حالانکہ او علی ہے اگے سوندہ ہی نہیں اگے سوندے نہیں ساری رات عبادت چ گزر جاندی ہے گرامی قدر حضرات آگے لیٹ دے نہیں سوندے نہیں پوچھیا کہ مولا علی آج تے رات ہی جاگت دی سی بھائی پتہ ہوئے کہ رات دے کسے وقت حملہ ہو جانا تے نیند نہیں آؤں دی آگے ساری رات عبادت تے آج جاگن دی سبحان اللہ آج سو گئے بھائی آج تے رات جاگن دی سی آج تے خطرہ سی مولا علی نے فرمایا میں جدوں بھی رات نو لیٹ دا رہا تے لیٹ دے خیال علی اج کی تے زندگی دی آخری رات نہ ہوے اٹھ رب دی یاد کریے فرما دے میں فکر لگ جانی اٹھ کے اللہ دی عبادت شروع کر دینی پوچھیا مولا علی پتہ نہیں مرنا کہ نہیں اج تے پتہ مرنا ہی مرنا ہے کیونکہ نگیاں تلواراں لے کے کافر دروازے تے کھڑے نے مولا علی نے فرمایا اج مینوں پتہ سی مرنا کوئی نہیں اچھے علی چپ کر کے سو جا اج نہیں مرنا پوچھیا حضور اج کیوں یقین ہے فرمایا کیونکہ نبی نے جاندی بری آکھیا سی امانتاں دے کے سویرے مدینے آ جائی ان جب تک میں مدینے نہ گیا موت بھی نہیں مار سکتی کملی والے آکھیا امانتاں دے کے سویرے مدینے آ جائیں ان جب تک میں مدینے نہ گیا میں نے تو موت نہیں مار سکتی یار نے جو فرما دیتا والی تیری عظمت تو صدقے گرامی قدر او علی ہے جنہیں اپنی جان ہی مصطفیٰ توار دیتے کائنات دا اتنا بڑا عاشق رسول مولا علی گرامی قدر جدو مولا علی اپنی ماں دے شکم تہر چاہے نا میں تھوڑی جی ولادت سنا دے مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ جدو بچپن نبی دا سی نا تے ویڑا علی دا سی تے جدو بچپن علی دا سی تے ویڑا نبی دا سی نبی نو علی دی ماں نے پالیا تے علی نو مومنہ دی ماں اما خدیجہ الکبریٰ نے پالیا او چاچی جنہیں بچپن تو میرے تیرے نبی نو پالیا ماما ورگی چاچی حضور دی حضرت فاطمہ بنت اسد نبی پاک دا اپنی چاچیاں نال بڑا پیار سی نا حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی بیوی میرے نبی دی چاچی حضرت ام الفضل نبی پاک نے دوپہر ویلے جا کے چاچی دی گود وچ سر اقدس رکھ دینا تے حضور نے نیند فرمانی تے چاچی نے حضور دیاں زلفاں چ ہاتھ پھیر دیا رہنا ماما ورگیاں چاچیاں میرے نبی دیاں پیار کرنے والیاں حضرت فاطمہ بنت اسد نے بچپن تو نبی نو پاک نو پالیا سی حضور فرما دے سن امی بعد امی میری ماں دے بعد اے میری ماں ہے مولا علی جدو اپنی ماں دے شکم اطہر چاہے نا سرور عالم نے چاچی نو ملنا ہونا تے مولا علی دی امی نے اٹھ کے کھڑیاں ہو جانا ایک دن رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچی جی تسی میری ماں لگ دیو تے ماما آؤں تے پتر اٹھ کے کھلوندے نے پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھڑیاں ہو دیاں تے میں آما تے تسی نہ اٹھ کے کھڑیاں ہویا کرو تسی میری ماں ہو نا مولا علی دی امی کہنے لگیاں وے کملی والیا میں
दियां सोने जेड़े वेले बेड़े च आ जाना आ जेड़ा बच्चा मेरे शिकम दे अंदर है ये मेरे पेट च अकड़ जाता है ये मैनू बैठा नहीं देंदा कहंदा अम्मा उठ के खड़ी आ जा वेख नबियां दा इमाम आया ओ अली है जेड़ा मां दे शिकम विच भी नबी दा अदब करदा है सूफियात बुजुर्ग फरमाते ने अद्दीन कुल्लुहु अदब दीन सारा है ही अदब दीन सारा रिश्तियां चो अदब निकाल दियो पिछे रह की जांदा अल्लाह ना करे को मां दा अदब ही ना करे बाप दा अदब उस्ताद दा अदब नबी दा अदब जे ना करे वली दा अदब अदब कट दईए ते दीन ही खत्म हो गया दीन कुल्लुहु अदब दीन सारा है ही अदब मौला अली ने जेड़े नबी दा अदब मां दे शिकम विच कर गए सुभान अल्लाह जे इजाजत है वो ते मैं पहले अदब मुस्तफा ते कुरान पढ़ा वो जेड़े अदब करते हैं नबी दा रब उन्होंने मर्तबे कैसे देंदा है ते फिर मैं पहले कुरान पढ़ा फिर हजरत सखी सुल्तान बाहू दा कलाम पढ़ा थोड़ा जा हौला बोलो बार आवाज नहीं जानी चाहिए हाथ बिल्कुल नहीं चुकना मत किधरे को शहीद ना हो जाए अताउर रहमान मेरा छोटा वीर है बड़ा प्यार करदा मेरे नाल तशरीफ ले आया है मियाँ साहब अपना एडा बड़ा काफिला वो जर्मनी तो इमरान साहब आए ने तो अपना काफिला लैके तो वो इंटरनेट तो सुन दें की आखन गया सी साहब पूरे पाकिस्तान च जाते हो तो मैं वेखना इन्नी सुभान अल्लाह कराते हो तो अपने गवांढी थोड़े को बोलते ही नहीं ये थोड़ी भी इज्जत का मामला रोंद ना मारो तो उच्चा बोलो सुभान अल्लाह अल्लाह ने रिजा फरमाया फल्लदीना आमनू बिही वाज़रू व नशरू वत्तबउ नूर अल्लज़ी उन्ज़िल माहू उलाइका हुमुल मुफ़्लिहून पीरे बहू ने जदों अदब का जिक्र फरमाया आप फरमाते ने इल्म पढ़िया जौहर नहीं बनदे जेड़े होवन जात कमी में वो पितलो कदी सोना नहीं बनदा पावे जड़िए लख नदी सोम कोलो कदे दाद नहीं मिलेगी पावे होवन लख खजीने वो बिना अदब निजात नहीं मेरा कामिल बाहो पावे मरिए बिच मदीने अदब नबी थी मोमिन होवे बे अदब सदाउन कमीने बाज अदब दे बख्शिश ना ही पवे मरिए विच मदीने अद्दीन कुल्लुहु अदब दीन सारा है ही नबी दा अदब तो मौला अली ने जेड़े मां दे पेट ते मां दे शिकम विच भी हुजूर दा अदब कर आ जेड़ी कल रात आ रही आ रात सी किड्डी मुबारक रात है 13 रजबुल मुरज्जब शरीफ दी रात ते मौला अली दी अम्मी जान ते नबी पाक इकट्ठे तवाफे काबा कर 1 2 3 चौथे चक्कर दी बारी आई हबीब दावर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने देखा कि चाची दा रंग सुर्ख हो गए तकलीफ दे आसार ने मेरे आका ने फरमाया चाची जी खैर है क्यों क्यों परेशान हो अर्ज कर दिया सोनिया इंज लगदा जिवें बच्चे दी विलादत दा वेला आ गया नबी करीम ने फरमाया चाची जी जल्दी करो तवाफ पूरा करो अर्ज कर दिया मैं सोने लगदा तवाफ पूरा नहीं कीता जाना हुजूर ने फरमाया चाची जी घर लगियां आ जाओ अर्ज कर दिया जे लगदा घर भी नहीं जाया जाना अचानक काबे दी दीवार फट गई नाले आवाज आई अपने घर नहीं जा सकती आजा मेरे घर आजा मेरे घर हुन मौला अली दी अम्मी काबे विच
مولا علی دی امی ہن کعبے وچ، علی دی ولادت کعبے وچ، بولو گے سبحان اللہ؟ میں زیادہ دیر تھوڑی سا مخراشی نہیں کرنی، میں جلدی جانا ہے، میں نے سبحان اللہ کیا دے دیو، میرا اگلی محفل تک گزارا ہو جائے گا۔ مولا علی دی ولادت کعبے وچ، پڑھی لکھے نوجوان بیٹھے ہو، شریعت مصطفیٰ دا قاعدہ کلیہ قانون ضابطہ مسئلہ کہ عورت بچے نو جنم دے تے 40 دن تک حالت نفاس وچ، حالت نفاس وچ عورت پاک نہیں، نماز نہ پڑھے، قرآن مجید دی تلاوت نہ کرے، قرآن مجید دی جلد نو ہاتھ نہ لگاوے، طواف کعبہ نہ کرے، کعبے دے پردے نو ہاتھ نہ لگاوے۔ یارت عورت تے بچے نو جنم دے کے کعبے نو ہاتھ نہیں لا سکتی، او کنہ کو پاک ہوئے گا جڑا پیدا کعبے دے وچ پیا ہوگا، کنہ کو پاک ہوئے گا پیدا کعبے وچ ہو رہے ہیں۔ کعبہ مسجد من المسجد الحرام الى المسجد الاقصى، علی پیدا بھی مسجد وچ ہوئے تے شہید بھی مسجد وچ ہوئے۔ علی نے اپنے غلامہ نو دسیا کہ میرے نہ پیار کرنے والے ہو تے علی والے ہو، میں علی او دائیاں جڑا مسیح تے آگے، جڑا بس مسیح تے ہی جاوے، اتھے نہیں جانا، سبحان اللہ، کیونکہ علی دا تعلق اس جگہ نہ نہیں، علی دا تعلق مسیح نہ لے، علی آئے بھی مسیح تے گئے بھی مسیح تو، سبحان اللہ، پتہ لگیا علی والا مسجد چی جانا، تسی بھی جایا کرو، علی دا تعلق ہی مسجد نہ لے، علی والا بھی ہوئے جڑا مسجد چ جاوے، بے نوازی علی دا لگتا کی ہے۔ پڑھے لکھے نوجوانوں، میرے نبی نے فرمایا کہ علی ہوئے النظر الى وجہ علی جن عبادہ، فرمایا علی نو ویکھنا عبادت ہے، تو جنہوں ویکھنا عبادت ہے وہ آپ کی نہیں کوئی عبادت کردہ ہوئے گا، لہذا علی دا تعلق مسجد نہ لے۔ مولا علی المرتضی شیر خدا دی امی جان 3 دن کعبے چ رہی ہیں۔ اتھے میں پرید دا نقطہ عرض کرا، 650 سال پیچھے لے جا، اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا ذکر اللہ نے قرآن مجید وچ فرمایا کہ عیسیٰ علیہ السلام دی امی جان حضرت مریم بطول علیہ السلام بیت المقدس قبلہ اول دے اندر اعتکاف نہ حجرے چ بیٹھیاں، اچانک آپ دے حجرے چ جبریل آ گیا، بشریت دا لبادہ اوڑ مریم گھبرا گئی کہ میرے کمرے چ مرد کتھوں آ گیا، تالا لگے، جبریل نے پھونک لگائی، حضرت جبریل دی پھونک نال حضرت عیسیٰ اپنی ماں دے شکم میں چاہ گیا، ایک لمحے چ ماں دے شکم میں چاہے، اگلے لمحے ولادت دا بیلا آ گیا تے تیسرے لمحے ولادت بھی ہو گئی۔ سبحان اللہ، جدو ولادت دا بیلا آیا تھا حضرت مریم پریشان قبلے چ بیٹھی گئی، اللہ نے فرما مریم ذرا قبلے تو باہر آ، یا اللہ کتھے جاواں، بڑا قرآن بھائی، بے مرشد نال میں کدے بولیا نہیں، جدا مرشد علی ہو بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا، پروردگار نے فرمایا مریم او کھجور دی چھاویں آ جاؤ، آ کے اپنے بچے نو جنم دے لے، نوجوانوں کی دی محبت دی بات، جدو عیسیٰ دی ولادت دا بیلا آیا، ماں قبلے سے بیٹھی ہے، اب آ گئی بارے آ جاؤ، بارے آ جاؤ، بارے آ جاؤ، جدو علی دی ولادت دا بیلا آیا، ماں بار بیٹھی ہے، اب آ گئی اندر آ جاؤ، عیسیٰ علیہ السلام دی مانو قبلے تو باہر بھیجا جا رہے ہیں۔ سبحان اللہ، یا رسول اللہ، یا علی، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ زندہ باد، ہون بولو سبحان اللہ، میں مڑ واپس لے جاؤں۔
میں ہر تقریر چ وضاحت ضرور کرنا کوئی یہ نہ سمجھے کہ اسی صاحب تے مولا علی دی بے ادبی ہو گئی نا حضرت عیسیٰ علیہ السلام دی کہ عیسیٰ دی ماں نو باہر بھیجا جا رہے تے علی دی ماں نو اندر بلایا جا رہے یہ دا مطلب ہے علی دی شان کوئی عیسیٰ نالو زیادہ ہے معاذ اللہ علیہ باللہ بالکل نہیں میں عظمت دا تقابل نہیں کر رہا کیونکہ عیسیٰ علیہ السلام نبی نے مولا علی جس بھی مقام تے نے مگر مولا علی صحابی رسول نے پر یار نانا دوترے نو موڑے تے چک لوے تے دوترے دی شان کو نانے نال ود تے نہیں جاندی نانا چک کے بھی نانا ہی رہندا ہے دوترا اتے بہ کے بھی دوترا ہی رہندا ہے تو میں عظمت دا تقابل نہیں کر رہا اور غلامی مصطفیٰ دا اسی لئے کہ علی دی امی نو اندر بلایا جا رہا ہے بس مولا علی دی امی 3 دن بعد جدو مولا علی نو گھر لے کے گئی نا تے حضور نے پیغام بھیجا کہ اللہ بڑا سونا ویر دیتا کہ دیکھ لو حضور خرامہ آئے فرمایا لے آؤ چاچی جی میرا ویر میری گودی ہے ماں نے علی نو نبی دی گود وچ رکھیا تے چھم چھم اتھرو فرمایا چاچی جی اللہ پتر دے لو خوشیاں منا دے تسی کیوں رو دے عرض کر دیا 3 دن گزرے بچہ دنیا تے آیا آنکھ نہیں کھولدا میں پریشان ہو رہے آنکھ کوئی نہیں کدھر نبینا تے نہیں فرمایا لے آؤ چاچی جی میں چیک کراں علی نبی دی گود وچ آئے تے علی آنکھ کھول کے ٹک ٹکی لگا کے جدو میرے نبی والے ویکھیا نا تے حضور فرما دے چاچی جی تسی کہندے ہو آنکھ کوئی نہیں آ ویکھو اے دے ورگی تے 2 جاگے چ آنکھ ہی کوئی نہیں ایڈی سونی آنکھ مولا علی ہن ٹک ٹکی لگا کے رخ مصطفیٰ ویکھی جا رہے تے ویکھی جا رہے یار اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے علی دے ذوق عبادت تو صدقے نہ جاواں علی پیدا کعبے چوئے تے کعبے نو ویکھیا ہی نہیں آکھیا تینوں بعد وچ ویکھاں گا پہلے تیرا کعبہ تے ویکھ لواں کیونکہ تینوں ویکھیاں ایک حج ہوندا ہے تے اوتھے ویکھیاں لاکھ کروڑاں حجاں ہو اوتھے تے ویکھیاں لاکھ کروڑاں ایتھے کعبہ ہے پر اوتھے کعبے دا کعبہ ہے حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو علی نے آکھیا کعبہ تینوں بعد ویکھاں گا پہلے تیرا کعبہ تے ویکھ لواں ترجمہ کروا کے دیواں حضرت بابا بلے شاہ کو لوں نہیں بولے پھر کدے کروا لواں گے چلو حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماتے ہیں پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوگی حج مکے نو جان دے میں مکھوے کعبے نو نہیں کعبے دے کعبے نو ویکھ کے دسیا لوگو در مرشد دا خانہ کعبہ حضرت بلال نے کعبے تے چڑھ کے اذان پڑھ کے تے اپنا رخ مصطفیٰ وال کر کے تے لوگوں نے دسیا لوگو در مرشد دا خانہ کعبہ تے حضرت صدیق اکبر نے نماز پڑھ دیاں انج کر کے مڑ کے نبی وال ویکھ کے دسیا در مرشد دا خانہ کعبہ لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا شیر خدا نبی وال ویکھی جا رہے وڈے ہوئے تھے ایک دن حضور نے بٹھا کے فرما لیا آنکھ نہیں سا کھولدا اور کہتی ویکھو نا جی کوئی ماں نو ویکھدا ہے کوئی پیدا ہوئے تے پہلے باپ نو ویکھدا ہے کوئی بہن بھائی انگ ساک یار سجن بیلی آنڈ گوانڈ والے نو ویکھدا ہے تے میں عرض کیتی سی کوئی ایک بچہ تے جاگے چ ہونا ہی چاہیے نا جدی اکھ کھلے تے مکھ نبی دا ہوئے تے حضور فرمایا تو آنو کیوں میں پتہ لگیا میں آ گیا تے مولا علی کو ہاس کے کہنے لگے سونے جدو کسے ماہی دی سکھ ہوئے نا جدو تانگ ہوئے کسے محبوب دی جدو اڈیک ہوئے سائیاں دی جدو صدر ہوئے نا کسے سونے دی پھر دروازہ حوالل بھی کھڑکے تھے انج لگتا جو میں یار ہے تے عرض کی تھی سونے جدو تسی ویڑے چاہے تے نا سانس تے سانس سے ہوا تے ہوائی جو نبوت دی خوشبو گئی نا ادھر ہو کٹھی علی جدیاں اڈیکا کردہ ساکھ کھولو ماہی آگیا ہے ہن مولا علی رخ مصطفیٰ بیکھیا گھڑتی میرے نبی دی زبان دے چوسے ملے توجہ ہے نا میرے مولا علی المرتضی شیر خدا نو زبان مصطفیٰ دے چوسے ملے گھڑتی وچ دنیا تے ساڑھا بچہ پیدا ہوئے نا پنجاب وچ
मां दा दिल करदा कि मामू गुड़ती देवे ते अबू दा दिल करदा चाचू गुड़ती देवे, है ना। ते जे चाचू बेचारा भुलेखे ना गुड़ती दे ही लवे, भुलेखे ना, सुभान अल्लाह। ते बच्चा बड़ा होके शरारत करे ते मां बीबियां च बह के कहंदी औतरा चाचे ते गया है। ते जे गुड़ती दी होवे ना मामू ने ते बच्चा शरारत भी करे ते मां बड़ी खुश हो कहंदी माशाअल्लाह मामू ते गया है ना। ते यार जे पंजाब दी मां नू पता बच्चा गुड़ती ते जांदा है ते जिन्ना गुड़ती मुस्तफा तो ले सी फिर उन्हां नबी ते जाना सी ना, फिर उन्हां दी हर अदा ही नबी वर्गी। जे नबी वर्गा सखी कोई नहीं ना ते सखी कोई अली वर्गा भी नहीं वेख्या कायनात ने, उन्हां दी हर अदा ही नबी वर्गी। उन्हां नू वेख के लोगां नू नबी याद आ जांदा सी, उन्हां दी हर अदा नबी वर्गी। मौला अली एक दिन जा रहे रस्ते च एक दरख्त आया, मौला अली दा कद मुबारक विचों के दरमियाना सी, मगर आपने इस तरह करके ना अपने अमामा शरीफ ते हाथ रखा ते इस तरह करके ना नीवे होके गुजरे। सुभान अल्लाह। कद मुबारक भी मौला अली दा दरमियाना सी ते दरख्त भी उच्चा सी, शाखां ते टहनियां सर नूं भी नहीं लगदियां। एक दिन हजरत अबू बकर सिद्दीक ते हजरत सैयदना उमर फारूक ते दरमियान च मौला अली ते मदीने दी गली च असहाबे सुलासा 3 यार जा रहे। सुभान अल्लाह। मौला उमर दा भी कद लंबा सी, हजरत अबू बकर सिद्दीक दा भी कद मुबारक लंबा सी। मौला अली दा दरमियान च जरा कद मुबारक दरमियाना सी। आपस विच ना थोड़ी ज़राफत भी कर लेंदे सन, खुशतबी भी कर लेंदे सन, खुशतबी इंज कर लेंदे सन। एक दिन सारे साहबा बैठ के खजूरां खा रहे, मौला अली भी सारे साहबा बैठे ते गुठलियां गिटकां जड़ियां मौला अली दे सामने रखी जान सारे। जदों सारियां खजूरां खत्म हो गया तो मौला अली दे सामने गिटकां दा ढेर लग गया। साहबा कहने लगे अली सारियां खजूरां ही खा गए हो। सुभान अल्लाह। सुभान अल्लाह। ते मौला अली फरमाते ने तुसी गिटकां सने ही खा गए हो। सुभान अल्लाह। यानी इंज भी कर लेंदे सन प्यार एक दूजे ने। एक दिन सारे खजूरां खा रहे, नबी पाक भी बैठे ते मौला अली दी ना अख दुख दी सी, अख सुरख सी, कोई मसला सी अख विच, पर मौला अली खजूरां खा रहे। हजूर फरमाते ने अली अख भी खराब है ते खजूरां भी खाई जाना है। ते मौला अली कहने लगे जेड़ी अख ठीक है मैं उधरों खा रहे हां। यानी इंज प्यार करदे सन एक दूजे नाल। तो तीनों यार जा रहे थे, इधर हजरत अबू बकर सिद्दीक, इधर उमर फारूक, दरमियान च मौला अली। हुण मौला अली दा कद छोटा ते इन्हां दोनों दा लंबा। हजरत उमर फारूक कहंदे ने अबू बकर जी तुहाडे ते मेरे विच अली इंज जिवें लना दे विच नून हुंदा। अरबी दा लफ्ज़ लना, लाम ज़बर ला, नून ज़बर अलिफ ना। इधर लाम ऊंचा, इधर अलिफ ऊंचा, विच नून छोटा। सुभान अल्लाह। हजरत उमर फारूक फरमाते ने अबू बकर जी तुहाडे ते मेरे विच अली इंज जिवें लना दे विच नून हुंदा। वो भी अली सन अगू फरमाते ने लना विच नून कढ़ लईए पिछे ला ही रह जांदा है। ते ला दा माना कुछ भी नहीं। तो चूंकि मौला अली दा कद मुबारक दरमियाना सी ना, फिर भी आपने दरख्त दियां शाखा भी उचियां ते इस तरह करके ना इस तरह नीवे होके गुजरे। अहबाब ने अर्ज की हुजूर दरख्त दियां शाखा भी उचियां, कद मुबारक भी दरमियाना है, शाखा सर नूं भी नहीं लगदियां, नीवे होके क्यों गुजरे हो? आपने फरमाया कि एक दिन ये दरख्त भी छोटा सी ते मैं भी छोटा होंदा सा। इथों मैं हुजूर दे नाल गुजरे तां सर नूं लगदियां सन ते दरख्त दे थल्लों गुजरदियां नबी पाक ने इस तरह अपनी अमामा ते दस्तार शरीफ ते हाथ रखिया ते हुजूर नीवे होके गुजरे सन। आख्या जी उदों ते दरख्त दियां शाखा नीवियां सन ते हुजूर नीवे होके गुजरे, हुण ते शाखा उचियां ने, हुण क्यों नीवे होके गुजरदे हो? मौला अली ने फरमाया दरख्त दी ऊंचाई वेखां कि यार दियां अदावां वेखां। उन्हां दी हर अदा ही नबी वर्गी है, क्योंकि बच्चा गुड़ती ते जांदा ना, उन्हां गुड़ती नबी को लई दे हर अदा ही नबी वर्गी। पढ़ा भाई उच्चा बोलो। अदाए अहमद मुरसल अदाए मौला अली, अदाए अहमद
مرسل ادائے مولا علی ادائے سرور عالم ادائے مولا علی ادائے سرور عالم ادائے مولا علی. پر میں جو پڑھیا پہلے میں دیتے دلیل عرض کر دے ماں ادائے احمد مرسل ادائے مولا علی. سبحان اللہ. ادا دی تے گل تساں سن لئی ادائے سرور عالم عطائے مولا علی. اے تے بھی گل سن لو. نبی پاک دا جدو وصال ہویا نا تے حضرت ابو بکر صدیق نے سارے لوگاں نوں بلا کے اکٹھا کر لیا. اج میں لوگ جنازے تے اعلان نہیں کردے بھائی کسے نے میت کولوں کچھ لینا ہے تے اسی او دے وارث ہاں. سبحان اللہ. ساڈے کول لے لیا جی. سبحان اللہ. تے تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولیا جی. سبحان اللہ. وقاص پچھلے سال لنگر تو پکایا سی بھائی تو وے سبحان اللہ. یہ جتھے جاندہ ہے پہلے لنگر والے کھاتے جاندہ ہے وے کہ اندہ کی بنے ماشاءاللہ. تو تھوڑا گھروں بھی کھا لیا کر کھاتے بھائی تیز مہربانی ہے. دیکھو نا کی حال ہو گیا لنگر کھا کھا ماشاءاللہ. چلو بھالا تسی بھی تھوڑا ہے لنگر دا آسرا کر کے آیا کرو. تے جدی امی نے دس کے بھیجا نا تو پلے ہی حضور دے لنگر تے او بولے سبحان اللہ. حضرت ابو بکر صدیق نے نبی پاک دے وصال دے بعد لوگوں کو اکٹھا کر لیا. آپ نے فرمایا جے نبی پاک کولو کسی نے قرض لینا کوئی چیز لینی ہے تو مینوں دسو میں دے گا. ایک بندہ اٹھ کے کھلو گیا انہیں عرض کی تھی کہ حضور جے تسی بار بار نہ کہندے میں کدے نہ اٹھدا مگر چونکہ حکم ہے اس واسطے اٹھیا. میں نبی پاک کو نا 3 چلو کھجوراں اے بک پنجابی چ بک کہندے نے چلو بھر کے تے کھجوراں لینیاں سن. مولا علی نو حضور نے فرمایا علی انہوں 3 بک بھر کے کھجوراں دے دے. سبحان اللہ. مولا علی نے ایک بک دیتی پھر دوسری دیتی پھر 3 بکاں رکھیاں. آپ نے حضرت ابو بکر صدیق نے فرمایا اے بک دیاں کھجوراں گنو. تینوں چلو دیاں کھجوراں گنیاں گیاں. پہلے دیاں بھی 60 دوسریاں بھی 60 تے تیسریاں بھی 60. عرض کیتی حضور انہیں حضور کو 3 بکا لینیاں تھا تسا مولا علی نو فرمایا کہ انہوں 3 چلو یا بک بھر کے تے کھجوراں دے دیو. مولا علی نو کیوں فرمایا؟ حضور حضرت ابو بکر صدیق نے فرمایا جدو غار ثور چ ہجرت دی رات نبی پاک میری گودی چ لیٹے سن تے غار چ نکل کے مدینے جا رہے سن تے رستے چ حضور نے مینوں فرمایا سی ابو بکر میری تے علی دی بک ایک جیسی ہے. سبحان اللہ. فرمایا اج میں وہ ازما کے بھی ویکھ لیا علی دی 3 چلو تے بکاں وچ 60 کھجوراں نے. مینوں گل یاد سی میں آکھیا اج نبی دا ادار علی اتارے گا. سبحان اللہ. اس واسطے میں کہہ رہا ہوں کہ ادائے احمد مرسل ادائے مولا علی عطائے سرور عالم عطائے مولا علی. علی دی تے نبی دی عطا ایک ہے نا بھائی. لحموں کا لحمی جسموں کا جسمی فرق نہیں ماں بین پیا. تو اس واسطے میں پڑھیا ادائے احمد مرسل ادائے مولا علی ادائے سرور عالم ادائے مولا علی. اور علی کا کام ہی گردوں کو تھام لینا ہے. علی کا کام ہی گردوں کو تھام لینا ہے. گرائے جسے کو مقدر اٹھائے مولا علی. گرائے جسے کو مقدر اٹھائے مولا علی. گرائے جسے کو مقدر اٹھائے مولا علی. گرامی قدر رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جد زبان دی گڑتی دیتی تے فرمایا انا مدینۃ العلم و علی بابها.
ایک دن حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی آئے نا، حضرت عمر فاروق کلتے سلام و دعا دے بعد حضرت عمر فاروق فرماتے ہیں کیف اصبحت، آج سویر کیویں کیتی، مطلب کی حال ہے؟ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے حضور میں سویر آج انج کیتی ہے کہ حق نو میں پسند نہیں کردا، سبحان اللہ، حق نو پسند نہیں کردا۔ دوسری گل ہے کہ حضور میں کہنا یہودی بھی سچے نے تے عیسائی بھی سچے نے۔ تیسری گل میں کہنا کہ میں بغیر وضو دی صلاۃ پڑھ لینا۔ حضرت عمر فاروق تڑپ گئے کہ کی گل پہ کر دینے۔ آپ نے خیال کیتا کہ میں انہوں سزا دیواں کہ جی مولا علی آگئے۔ حضرت عمر فاروق فرماتے ہیں آپ دیکھو جی حذیفہ بن یمان کیویں دی گل کر دینے، یہ کہندے نے میں حق نال پیار نہیں کردا تے فتنے نال پیار کرنا۔ یہ کہندے نے کہ یہودی بھی سچے نے تے عیسائی بھی سچے نے، تے نالے کہہ رہے ہیں کہ میرے کو زمین تے او چیز ہے جڑی رب کو آسمان تے بھی کوئی نہیں، تے نالے کہندے نے میں بغیر وضو دی صلاۃ پڑھ لینا۔ تے مولا علی بھی اگوں بول کے کہندے نے حضور تے گل ٹھیک ہی کر رہے نے، سبحان اللہ۔ حضرت عمر فاروق اور تڑپ کے آکھیا وہ غلط گل کرنے نے تے مولا علی تسی اگوں کہہ رہے ہو ٹھیک کہندے نے۔ ہن سنو مولا علی دا جواب، جاگ دے ہو تے سبحان اللہ بھی بولو، سبحان اللہ، سبحان اللہ۔ مولا علی نے فرمایا حضرت حذیفہ کہہ رہے ہیں میں حق نال پیار نہیں کردا۔ اللہ نے قرآن مجید فرمایا وجاءت سکرۃ الموت بالحق، اللہ نے فرمایا موت آنا حق ہے، سکرۃ الموت حق ہے۔ کون ہے جڑا موت نال پیار کردا ہے؟ فرمایا ٹھیک کرنا کہ میں موت نال پیار نہیں کردا، میں حق نال پیار نہیں کردا۔ فرمایا انہوں نے آکھیا ہے میں فتنے نال پیار کرنا۔ آپ نے فرمایا اللہ قرآن وچ کہندا ہے انما اموالکم واولادکم فتنہ، اللہ فرماتا مال تے اولاد فتنہ ہے، تہاڈے واسطے فتنہ ہے۔ او مال نال بھی پیار کردے نے، اولاد نال بھی پیار کردے نے، انہاں ٹھیک ہے کہ میں فتنے نال پیار کرنا۔ انہاں نے فرمایا ہے کہ میں بغیر وضو دے صلاۃ پڑھنا، یہ صلاۃ تو مراد نماز نہیں، یہ صلاۃ مراد نبی تے درود ہے۔ انہوں نے فرمایا میں بغیر وضو دے گھر بیٹھا بھی درود پڑھدا رہنا۔ فرمایا انہوں نے آکھیا میرے کول زمین تے او چیز ہے جیڑی رب کول عرشاں تے کوئی نہیں، یہ بھی انہاں ٹھیک فرمایا ہے، کیونکہ اللہ فرماتا لم یلد ولم یولد، اللہ فرماتا میرا باپ بھی کوئی نہیں، میرا پتر بھی کوئی نہیں، انہاں کول باپ بھی ہے پتر بھی ہے، انہاں آکھیا میرے کول ہوے جو رب کول کوئی نہیں۔ فرمایا انہاں پنجویں گل فرمائی کہ یہودی بھی سچے نے، عیسائی بھی سچے نے، کیونکہ اللہ نے قرآن وچ فرمایا ہے وقالت الیہود لیست النصارى علی شیء وقالت النصارى لیست الیہود علی شیء۔ فرمایا اللہ قرآن وچ کہندا ہے یہودی کہندے نے عیسائی جھوٹے نے، عیسائی کہندے نے یہودی جھوٹے نے، کہ آپ نے فرمایا یہودی بھی سچے نے عیسائی بھی سچے نے، کیونکہ دونوں ہی جھوٹے نے۔ حضرت عمر نے پھڑ کے علی نے سینے نہ لا لیا، فرمان لگے علی جب تک تو زندہ ہے عمر ہلاک نہیں۔ آئی نبی دی گڑدی دا کمال ہے، بولو سبحان اللہ۔ واہ علی تیری عظمت تو صدقے جاواں، جیڑا مسئلہ کسے کولوں حل نہیں ہوندا او علی حل کر دے نے۔ حضرت عمر فاروق نو کوئی مسئلہ پیش آ جاندا مولا علی نو بلا دے نے، مسئلہ حل کرو تے فرما دے نے علی تو نہ ہوندو تے عمر ہلاک ہو جاندا، عمر ہلاک ہو جاندا جو تو نہ ہوندو۔ اس واسطے میں پڑھیا کرنا وا کہ تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو۔ میں تقریر چھڑن لگا بھائی جدھر بھی دیکھو علی دا ذکر کوئی انج کری دے نہیں، علی دا ذکر وہ کرتا جڑا بہادر ہوئے۔ پاکستان جڑا سب تو بڑا بہادر ہوئے انہوں نشان حیدر دیتا جاتا ہے،
نشان حیدر دا مطلب ہوندہ وڈا بہادر ہے. پتہ لگیا علی والا ہوندہ ہی بہادر ہے. کدے دیکھا جے کمزور جب سنگل پسلی بندہ ہوئے تے من وزن چکدہ ہوئے نانا چکیا جاوے تو چکدہ کھنا یا علی تو کمزور جب بندہ من وزن چک جاندہ ہے. علی دا نام آج بھی کمزوران دا زور بن جاندہ. علی دا ماری نعرہ تو جنگاں دا نقشہ اور بن جاندہ. حافظ عمران صاحب میرے دوست تو ساؤن مڑ کے نہیں ویکھن لگ پنا میرے والی ویکھی جا وہ بھی تشریف لے آئے اپنے پورے گروہ دے نال. بس میں 5 منٹ اور تقریر کر کے حافظ جی چل لیں پھر اگے انشاءاللہ وہ دھار کر کے چلے ہم آج کیونکہ بار صاحب میں نے آکھا جائی سنانا بس تو ساتھ یار بس کر میرا ویر پھر ادھار بھی کر لیا کر تیرا میرا ادھار چلتا نہیں. چلو بھائی سبحان اللہ بولو مڑو واپس چلیے. سارا سال لوگاں دیا محفلہ سجاندے رہندے رہتے. آج ویکھو اللہ کریم نے کرم پھیکتا انہاں دے اپنے بیڑے دور دی محفل سج گئی ہیں بھائی. خوش وقت نے کہ سارا سال نبی پاک دیاں لوگاں دیا محفلے سجاندے رہندے نے. اللہ تبارک و تعالی انہاں دی محفل نو قبول کرے. مولا علی دا نام جدو بھی لے بہادر بن کے لیا کرو. کائنات نے ایڈا بہادر کو وکھے. سبحان اللہ. میں ہن کہنا تو راز داد خفی جلی ہے جدھر بھی دیکھو انجنے جدو میں کہنا جدھر بھی دیکھو دو میں ہاتھ چوکے اس طرح کر کے نعرہ مار کے کہنا علی علی ہے. جدھر بھی دیکھو علی علی ہے. اجنا ہاتھ نہیں نہ چکے ہن میں انہاں نہ گل کرن لگا. صحابہ فرماتے نے کہ ایسا دیکھنا ہوتا سی کہ بندہ مومن ہے کہ منافق ہے. اسی علی دا ذکر چھیڑ دیتے سا. یہ علی دا ذکر سن کے بندہ ہاتھ پیدا سی تے اسی سمجھ دے سا بندہ اپنا ہی ہے. تے جے علی دا نام سن کے متھے تیوڑی تے وٹ پاندا سی اسی سمجھ دے سا بندہ منافق ہے. ممبر تے بیٹھ کے میں ممبر والے دی قسم اٹھا کے کہنا اج بھی علی دا نال علی یہ بندے دا پتہ لگ جاتا. نالے ہاتھ چکے علی علی کرنا نالے سجے کھبے ویکھنا بندہ کول کے میں بیٹھا ہے. ٹھیک ہے بھائی جدھر بھی دیکھو بھائی جدھر بھی دیکھو. میں ایدے تے دلیل عرض کر دے وہاں نبی پاک نے فرمایا جدو شب معراج میں معراج کرن گیا کہ ہر آسمان دے فرشتیاں میں تو پوچھیا کملی والیا علی دا کی حال ہے. حضور فرماتے نے فرشتوں تو انو علی دا کی میں پتہ ہے تے فرشتے کہتے ہیں جی علی دا کنوں نہیں پتہ. بھائی جدھر بھی دیکھو ہاتھ چکے جدھر بھی دیکھو تو سارے مل کے میرے نال پڑھئے تو رازدار خفی جلی ہے. جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے. جدھر بھی دیکھو علی علی ہے. گواہ مدینے کی ہر گلی ہے. جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو. اے نہ سمجھے آجے میں شیر پر چلے سن دلیل. مولا علی کوفے دی گلی دے اندر جا رہے ایک آدمی کہن لگا علی تینوں جیڑا بھی سوال کریے بغیر سوچیا جواب دے دینا ہے. علی سوچ دا کیوں نہیں. مولا علی نے فرمایا 10 تیرے ہاتھ دی انگلیاں کنیاں. کہن لگا 5 انگلیاں نے. فرمایا تو کیوں نہیں سوچیا. کہن لگا سوچن دی لوڑی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا میں نو پتہ انگلیاں 5 ہوندیاں. فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے. کائنات علی دے سامنے رہندی. کائنات علی دے سامنے رہتی ہے. جدھر بھی دیکھو بھائی جدھر بھی دیکھو علی علی ہے. اور واقعی قسم خدا دی علی واقعی علی ہے. او دی جوڑی کوئی نہیں او کلہ ہی علی ہے. تو ہے علی زمانے میں ایک کوئی علی. میں چونکہ نقش بندی مجددیاں میرے حضور سیدی و مرشدی میرے آقائی و مولائی حضرت امام ربانی قندیل نورانی حضرت سیدنا شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالیٰ آپ فرماتے ہیں کہ اس امت جی نہیں پچھلی امتاں بھی جننے ولی بنے علی دی نگاہ دے صدقے بنے. بس اس امت نہیں پچھلی امتاں بھی کتنے ولی بنے سارے علی کو فیضان لے کے علی دا فیض لے کے ولی بنے. پتہ لگا جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو. مولا علی فرماندے ہوندے سن سلونی عما دون العرش. فرماندے ہوندے سن جنہیں جو پوچھنا علی کو پوچھ لگے. پوچھنا جی تو آنوں کی میں پتہ دے. فرمانا کائنات میرے تلی تے انج جی میں پوری کائنات رائی دے دانے دی طرح ہوندی ہے.
ایتھے کہ علی دے پتر غوث پاک نے فرمایا آپ فرما دے سن میں ساری کائنات نو انج ویکھنا جی میں لوگ تلی تے رائی دا دانا رکھ کے ویکھ دے نے اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھدا ہے تو اللہ تعالیٰ اس ویڑے تے بنیرے تے ڈیرے نو ہمیشہ شاد تے آباد رکھے اللہ تہاڈی محفل نو قبول فرمائے